عاکف صاحب، راج صاحب، بے حس انسان دی قید اچ ہم، زندگی دی چس اس چس اچ ناہی۔ واہ، واہ، واہ۔ بے حس انسان دی قید اچ ہم، زندگی دی چس اس چس اچ ناہی۔ صبح و شام اسے دیاں راہواں تے دلچسپی کوئی بھکھ تس اچ ناہی۔ میری اکھ وی اسے دے کان آئی روندی، میرا دل وی میری پس اچ ناہی۔ جوا ہریاں کاوش قسمت دا، پتے ہتھ اچ ہن گل وس اچ ناہی۔ ہاں، واہ، واہ۔ مہربانی، بہت شکریہ۔ جوا ہریاں کاوش قسمت دا، پتے ہتھ اچ ہن گل وس اچ ناہی۔ اور اترا صاحب، حفیظ اترا صاحب، بسرا صاحب، شعر تے توجہ کہ توں تاں آہدا ہیں، یار توں تاں آہدا ہیں مینوں ڈر کوئی نہیں۔ ہاں۔ کیندے ڈر توں ڈر کے چھوڑ دتئی۔ مخلوق ہسائی ای بے دردا، حامی توڑ دی بھر کے چھوڑ دتئی۔ شک پوندا اے کاوش مین میرے حالات توں ہر کے چھوڑ دتئی۔ کل پاگل پاگل آہدا ہیں، اج پاگل کر کے چھوڑ دتئی۔ کتا حویلی دی چوکھٹ دے اتے، بنھیے وی اساں تے روکے وی سانوں۔ واہ۔ ہیں؟ دیکھ لے۔ واہ۔ بسم اللہ، مہربانی اترا صاحب۔ جی، جی، بسم اللہ۔ جی، جی۔ جنید واسطے سپیشلی شعر جی، اوہدی فرمائش ہے کہ مینوں ایہہ شعر تساں لازمی سنانا ہے کہ کتا حویلی دی چوکھٹ دے اتے، بنھیے وی اساں، روکے وی سانوں۔ کتا حویلی دی چوکھٹ دے اتے، بنھیے وی اساں، روکے وی سانوں۔ اروڑی توں چا کے محلاں چ راہنا سکھائیے وی اساں، ٹوکے وی سانوں۔ اور ماس اپنے تن دا بھکھ ننگ دے ویلے کھوائیے وی اساں، کوکے وی سانوں۔ ماس اپنے تن دا بھکھ ننگ دے ویلے کھوائیے وی اساں، کوکے وی سانوں۔ اینڈ ہو گئی نمک حرامی دی کاوش، لگے وی ساڈا تے بھاگے وی۔ آہا، آہا۔ مہربانی ملک اکرام اللہ تقی خیر گلجال صاحب، مبلغ 1000 روپے، حوصلہ افزائی، شکریہ۔ بہت شکریہ جی۔ حوصلہ افزائی دے ممنون جی۔ مہربانی، بہت شکریہ ساریاں دا، بڑیاں محبتاں ہن جی۔ میں عرض اگے وی کیتی ہے کہ مینوں اتھوں پہچان ملی ہے، اتھوں جاوید راز یا ایہہ گنجیال توں، تے مینوں اک بندہ نا، اوہ مجمع دے وچ اوہنوں بولن دی عادت آہی، کتھائیں نہ کتھائیں اوہدی عادت آہی، بول پوندا آہی۔ لالا، ہن میں اگے نہ سناواں نا تے تاں وی مرداں، جو سناواں تاں وی مرداں۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، ازمائشاں توں گھبراویں نہیں۔ ہاں۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، ازمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ ڈھاویں نہیں۔ اچھا جی، جنید دی فرمائش ہے دوبارہ جی، لالے دی وی فرمائش ہے کہ کتا حویلی دی چوکھٹ دے اتے، بنھیے وی اساں، روکے وی سانوں، اروڑی توں چا کے محلاں چ راہنا سکھائیے وی اساں، ٹوکے وی سانوں، اور ماس اپنے تن دا بھکھ ننگ دے ویلے کھوائیے وی اساں، کوکے وی سانوں۔ حد ہو گئی نمک حرامی دی کاوش، لکے وی ساڈا، بھوکے وی سانوں۔ اور توں تاں آہدا ہیں مینوں ڈر کوئی نہیں، کیندے ڈر توں ڈر کے چھوڑ دتئی۔ مخلوق ہسائی ای بے دردا، حامی توڑ دی بھر کے چھوڑ دتئی۔ شک پوندا اے کاوش مین میرے حالات توں ہر کے چھوڑ دتئی۔ چھوڑ دتئی۔ کل پاگل پاگل آہدا ہیں، اج پاگل کر کے چھوڑ دتئی۔ چھوڑ۔